نظریں کل کی خبریں نیچی نظریں اللہ کرے جڑا رل کے پڑے مصطفیٰ دے مدینے جائے نیچی نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے نیچی نظریں بھائی نیچی نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے جو غیبی احوال کو جانے وہ میرا کملے والا ہے لاجپال نبی فرمایا او ویکھو فرشتے زمین تے آسمان دے درمیان حضرت حنظلہ نو غسل پہ دے دینے حضرات غزوہ بدر دی جنگ مک گئی ہے حضرت حنظلہ دا جسم زمین تے آیا ہے صحابہ کہندی اسی ویکھی آئے حنظلہ دے والا وچوں پانی پیا چوری آئے حنظلہ دے وال گلے نے حضرت حنظلہ دے وال گلے نے غزوہ احد تو بعد صحابہ تصدیق واسطے کر آئے ذرا دسو نہ ہویا کہ یہ حضرات توجہ کرنا رات احد تے جان واسطے رات احد تے جان والی ایک رات پہلے حضرت حنظلہ دی شادی ہوئی ہے حضرات بیوی نال ہم بستری کیتی ہے بلال تہجد ویلے آواز دیتی ہے آؤ تانوں رب دے یار بلایا ہے رب دے حبیب بلایا ہے آمینہ دے لال بلایا ہے حضرت حنظلہ کو غسل کرن دا بھی ٹائم نہیں ملیا اپنی تلوار سجائیے بیوی قدمہ تے دیکھ کے کہنے لگی حنظلہ کتھے چلے آئے اجے تازی تازی تیری تے میری شادی ہوئی ہے حنظلہ کیا پیچھے ہٹ جا میں دین واسطے دنیا نو ترجیح نہیں دینی میں لاجپال نبی دے سامنے کسی اور نو ترجیح نہیں دینی حضرت حنظلہ پتا کی جواب دیتا ہے آتے رب دی بارگاہ چ وعدہ ہے وے مصطفیٰ دی بارگاہ چ وعدہ ہے وے کیا پیش کریں تم کو کیا چیز ہماری ہے جنہوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے جدا تن بھی اللہ واسطے وے جدا من بھی اللہ واسطے وے ہاتھ کھڑا کر کے آکھے کیا پیش ماشاءاللہ پائی جندار میں باری ہاتھ کھڑے کر دیتے نے کیا پیش کرو تم کو کیا چیز ہماری ہے یہ دل بے جدا دل قربان رب دی بارگاہ چ جدی جان قربان اپنے دل تے ایک باری ہاتھ رکھ کے کہہ دے یہ دل بے دل تے ہاتھ نہیں رکھیا دل تے ہاتھ رکھو یہ دل بے تمہارا ہے یہ جابے تمہاری ہے حضرت حنظلہ وضو نے کیتا غزوہ احد سے شہید ہو گئے حضرت حنظلہ غزوہ احد سے شہید ہو گئے حضرات لاجپال نبی فرمایا حنظلہ نو فرشتے غسل دے رہے نے حنظلہ نو فرشتے غسل دے رہے نے اے بھکی جملہ تگڑا ہے اللہ دی قسم لاجپال نبی فرمایا ساڈا حنظلہ اوے جدا نا غسیل الملائکہ ہے جدا نا غسیل الملائکہ ہے اجے بھی تسی سبحان اللہ نہیں آکھی لاجپال نبی فرمایا ساڈا حنظلہ ہووے جڑا غسیل الملائکہ ہے کی مطلب اینو غسل فرشتیاں دیتا ہے حضرت حنظلہ دا نام پہ گیا غسیل الملائکہ میں کیا تینوں دسنا چاہنا بھئی غزوہ احد چے لاجپال نبی دے صحابہ کے میں جانا ماریاں نے حضرت سعد بن نبی وقاص کہندے نے حضرت سعد بن نبی وقاص کہندے نے آدھے صبح جنگ دا ویڑا ہے حضرت عبداللہ ابن جہش کہن لگے
عبداللہ ابن جہش کہن لگے اللہ کرے کوئی سبحان اللہ آکھے بڑی تگڑی گل سنان لگیا عبداللہ ابن جہش کہن لگے سعد بن ابی وقاص میں کیا ہاں وہی بیلیا گل کیے کیا آنا دعا کریے ایک دعا میں کرنا تو آمین کہہ دئی ایک دعا تو کر دے آمین میں کہہ دیاں گا حضرت سعد بن ابی وقاص کہندے میں کیا ٹھیک ہے آندے میں آکھیا ٹھیک ہے اللہ دی قسمیں تڑپ جاؤ گے حضرت سعد بن ابی وقاص کہندے نے حضرت عبداللہ ابن جاش کہن لگے پہلے تو دعا کر پہلے تو دعا کر پہلے تو دعا کر اوے محبت آلے ذرا غور کری آجے آخے پہلے دعا تو کر حضرت سعد کہندے میں دعا واسطے ہٹ چکے میں دعا واسطے ہٹ چکے میں کھیا مولا کل دا دیارہ ہووے کیونکہ میں کھیا مولا اج ایسا منظر آوے میرا کسے طاقتور کافر نال مقابلہ ہووے میرا کسے طاقتور کافر نال مقابلہ ہووے حتیٰ کہ میں او دے نہ لڑا او میرے نہ لڑے میں او دے تے غالب آ جاواں میں او دے تے غالب آ جاواں حضرات غور کری آجے سعد بن ابی وقاص کہندے میں دعا کیتی ہے عبداللہ ابن جاش آکھیا آمین ہن عبداللہ ابن جاش کہندے میں دعا کرنا اللہ دی قسمیں بگی تڑپ جائے گا عبداللہ ابن جاش دعا کی کیتی ہے یا اللہ میں دعا کرن لگیا ماں اج میرا مقابلہ کسے طاقتور دشمن نال ہووے او مسجد نور آلے او میرے نہیں روایت دے جملیاں تے سبحان اللہ کیا جے عبداللہ ابن جاش کہندے نے اج میرا مقابلہ کسے طاقتور دشمن نال ہووے او میرے تے حملہ کرے میں او دے تے حملہ کرا حتیٰ کہ او دا حملہ اتنا سخت ہو جائے میں تیری بارگاہ چے پیش اس حال چے ہوواں اللہ میں شہید ہو جاواں او میری چھاتی تے بہ جائے میرا کان بھی کٹ دے وے میرا نک بھی کٹ دے وے میریاں اکھاں بھی کٹ دے وے اجے بھی تسی سبحان اللہ نے کیا عبداللہ ابن جاش کہندے نے عبداللہ ابن جاش کہندے نے لجپال نبی دا غلام دعا کی کردا ہے آندا مولا میں اس حال چ تیری پاک بارگاہ چ آواں میرے کان بھی کٹے ہون میرا نک بھی کٹیا ہووے میریاں اکھاں بھی نکلیاں ہون اللہ پوچھے تیرے نال کی بنیا ہے اللہ مینوں پوچھے تیرے نال کی بنیا ہے میں کہہ دواں مولا اے کان تیرے رستے چ کٹے گئے نے نک تیرے رستے چ کٹیا گیا ہے میرے جسم دے ٹکڑے تیرے رستے تے ہوئے نے میں کان کٹوائے نے تیرے واسطے تیرے نبی دے دین واسطے اللہ اکھاں کٹوائیاں نے میں تیرے واسطے تیرے دین واسطے تے قیامت تک واسطے اعلان کر رہا میرے سونیا موڑیا میرا بدن ڈنڈی نہیں مارنی ڈنڈی نہیں مارنی جدہ جدہ تن من حضور تو قربانے نہ ہو ہاتھ کھڑا کر کے آکے کی کہنا ہے میرے سونیا میرے سونیا مونیا میرا بدن سارا شیر نہیں ہوتا تیرے واسطے کہہ دیا جے میرے سونیا مونیا میرا بدن تیرے واسطے تیرے دشمنان تیرے دشمنان میری دشمنی میرا ہر سجا تیرے واسطے حضرت سعد کہندے نے
سی जिमें जिमें दुआ की है उवें उवें अल्लाह कबूल की है। आंदे मैं लड़िया एक ताकतवर दुश्मन नाल उन्हें मेरे ते हमला किया है मैं उहदे ते हमला किया है हत्ता कि मैं उन्हों मार दिता है। लेकिन जंग तो बाद जदों अब्दुल्ला इब्ने जाश नूं वेखिया है कन भी कोई नहीं नक भी कोई नहीं। बोलो अच्छा अल्लाह मेहरबानी करे सुभान अल्लाह कहो जरा उच्ची आवाज एडी हौली सुभान अल्लाह तुहाडी उच्ची आखो जरा सुभान अल्लाह। देखो ना मैं कितना सोहना मंदिर बना के तुहाडे सामने रखिया तो कोलों ने रखिया सामने हदीस की किताब खुली उच्ची आखो जरा सुभान अल्लाह। आंदे जंग तो बाद हजरत अब्दुल्ला इब्ने जाश नूं वेखिया गया उन्हां दे कन भी कोई नहीं कन भी कोई नहीं नक भी कोई नहीं कन भी कोई नहीं नक भी कोई नहीं। जड़ी दुआ की सी अल्लाह दी बारगाह च कबूल हो गई है। हजरात कैसा जज्बा मुस्तफा दे सहाबा दा। हजरात एक सहाबिया गजबा उहद च आईयां ने उन्हां नूं किसी आखिया तेरा बाप शहीद हो गया है आदि बाप नूं छड्डो जरा दसो मेरे नबी दा की हाल है। अल्लाह करे कोई सुभान अल्लाह कवे मेरे सीने ठंड पै जाए। हजरात बीबी कहती है आंदी जरा दसो मेरे नबी दा की हाल है। अगे थोड़ी जी गई है पूछिया जरा दसो नबी दा की हाल है। आखे तेरा भरा फौत हो गया है तेरा भरा शहीद हो गया है। आंदी है दसो मेरे नबी दा की हाल है। थोड़ा जी आगे गई है आखे तेरा पुत्र शहीद हो गया है। आंदी दसो मेरे नबी दा की हाल है। आखे तेरा खामद भी शहीद हो गया है। आदि बाप नूं भी छड्डो भरा नूं भी छड्डो ओ पुत्र नूं भी छड्डो खामद नूं भी छड्डो बस इतना दस दियो मेरे नबी दा की हाल है। गज़वाए उहद च बाप शहीद हो गया है भरा शहीद हो गया है राणा जाट साहब पुत्र शहीद हो गया खामद शहीद हो गया। तो पूछ दिए बाप नूं भी छड्डो पुत्र नूं भी छड्डो शोहर नूं भी छड्डो और भरा नूं भी छड्डो दसो मुस्तफा दा की हाल है। लजपाल नबी नूं वेखिया है लजपाल नबी नूं वेखिया है वेख के कहंदी है लजपाला जे तू मौजूद है किसी होर शह दी तलब ही नहीं। पता की आंदी है मेरे सोने मैं मेरा तन बदे ए हाथ रोटी खाने वास्ते नहीं लब्बे कले मुस्तफा दे तराने च खड़े होने वास्ते भी ने इधर हाथ खड़ा करके की कहना मेरे सोने मैं और तेरे वास्ते तुसा ही कहना मेरे सोने मैं मोड़िया मेरा तेरे दुश्मना मेरी दुश्मनी मेरा हर सजा लजपाल दी सहाबिया ने नाए उम्मे अम्मारा हजूर दी सहाबिया नाए उम्मे अम्मारा कहंदियां मैं पानी वाला मशकीज़ा लैके उहद दे मैदान च इस वास्ते आई सां भी किसी जख्मी नूं पानी पिलावांगी। कहंदियां मैं पानी पे पिलानी सां दुश्मन हमला किया मैं वेखिया हजूर कल्ले डट के खलोते होए मैनू पानी भुल गया। बड़ी हौली सुभान अल्लाह की आंदियां मैनू पानी पिलाना भुल गया। मैं तलवार कड्डी ते दौड़ी मुस्तफा वल
آندی میں ویکھیا ابن کمیہ لجپال نبی تے حملہ کرن والا ہے کہندیاں تلوار کڈیے تلوار کڈ کے جا کے میں او دا مقابلہ شروع کیتا ہے حتیٰ کہ میں تلوار او دے جسم تے ماری ہے انہیں زلہ پائی ہوئی ہے لیکن میں مقابلہ نہیں چھڑیا اگلے جملے تے سبحان اللہ دا طلبگارا جدو جنگ مک گئی ہے لجپال نبی فرمایا ام امارہ کتھے وے میری صحابیہ کتھے وے یا رسول اللہ حاضرہ لجپال کہندے میں ویکھی آئے میرے دفاع اندر کدی سجیوں لڑ رہی ہے کدی کھبیوں لڑ رہی ہے بولو میں ہولی جی پوچھنا چاہنا جس مصطفیٰ دے صحابیات دے جذبے ہو جنے صحابہ دی عظمت دا اندازہ کون کرے گا ہن توجہ کریا جے افراتفری دا عالم ہے اتھے کون رہ گیا نبی دا ویر علی بڑی ہولی سبحان اللہ کھی اللہ کرے جڑا علی دا نا سن کے خوش ہویا ہے اتھے بھی او دی خیر ہوئے اتھے بھی خیر ہوئے لجپال نبی دی آلے دوالے کون اکٹھے رہ گئے حضرات پیر اکھڑ گئے اس کتاب اندر لکھی ہے نبی دے کول کون آیا ہے نبی دا ویر علی صحابہ دا مشیر علی مومنہ دا امیر علی سنیاں دے پیران دا پیر علی نبی دے کولے اے دوسرا کونے اللہ دی قسم اسلام دا خلیفہ اول اسلام دا مومن اول اسلام دا سخی اول یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ اگلے جملے تے سبحان اللہ کھیا جے لوکی کہندے نے غزالی صاحب تاجی مسجد آرے بڑی اچھی سبحان اللہ کہندے نے میں کھیا کہن کیا ہونا اتھے ہوندہ ہی ہوئے جدے سینے نبی دا عشق پریا ہویا ہے اگلے جملے تے سبحان اللہ دا طلبگارا میں کیا صدیق کونے مصطفیٰ دے بچپن دا ساتھی ہے لڑکپن دا ساتھی ہے جوانی دا ساتھی ہے بدر دا ساتھی ہے احد دا ساتھی ہے خندق دا ساتھی ہے تبوک دا ساتھی ہے او کل غار دا ساتھی سی آج کل مزار دا ساتھی ہے کل غار دا ساتھی سی اج مزار دا ساتھی ہے کول کھڑے ہون وچ ابو بکر بھی موجود نے مولا علی بھی موجود نے حضرت ابو طلحہ بھی موجود نے کہ کتے سبحان اللہ کو تے سینے دے اتے عشق دی سٹ لانا چاہنا لجپال نبی دا صحابی ہے نائے حضرت ابو طلحہ نام حضرت ابو طلحہ نبی دا دفاع پہ کر دینے اینا تیران دا ٹیر مصطفیٰ دے سامنے لایا ہے اے تیر چلان دینے لجپال نبی اینا دے پچھوں ویخ دینے اے تیر دا انجام کی ہویا ہے اے کیڑے کافر نو بجیا ہے ابو طلحہ کیا لجپالا اپنا سر تانا چک کہ کسے ظالم تیر ماریا میں اپنا منہ اگے کر دینا یا رسول اللہ یا حبیب اللہ آقا گردن نہ اٹھاؤ یا رسول اللہ میرے ماں باپ تو اڈے تو قربان جامع میرے ماں باپ تو اڈے تو قربان جامع آقا سر نہ چکے آجے میرا جسم جو ہے آقا جے کوئی تیر تو آجے چہرے والا آیا میں اپنا چہرہ آگے کر دماں گا میں کیا صحابہ کیسے کیسے صحابہ کیسے کیسے اور جہاں بازی دے مظاہرے کیتے نے لجپال نبی دا صحابی ہے نام حضرت قتادہ ایک تیر آ رہا ہے اے نامو نبی دے سامنے کیتا ہے آنکھ دا ڈیلا نکل آیا ہے
کوئی قصہ نہیں سنا رہا، سامنے حدیث کی کتاب کھلی ہے جیڑی ملک پاکستان چ پہلے نمبر والی ہے، اینو گورنمنٹ پاکستان پہلا نمبر دیتا ہے سرکار دی سیرت ہے، سبحان اللہ کا اچھی آواز نہ حضرت قتادہ دی اکھ چ وجہ نہ تیر تے اینج کر کے ڈیلا مصطفیٰ دے سامنے کر کے آکھیا حضور ڈیلا نکل گیا، بھائی اسلم ڈیلا نکل گیا، سرکار نے فرمایا بھی نکل گیا تو میں کی کرا؟ سرکار مسکرا کے فرمایا قتادہ اکھ لینی ہو کہ جنت لینی ہو؟ بڑی ہولی سبحان اللہ کی ہے تسی، میں اگے آکھیا واڈی پئی ہے میرا کوئی قصور نہیں، سبحان اللہ کہو جاگ دے بیٹھے ہو، قتادہ اکھ لینی ہو کہ جنت لینی ہو؟ جنت دین دا اختیار نبی کو نہ ہوندا تو سرکار کیوں پوچھ دے بھائی جنت لینی ہو کیا اکھ لینی ہو؟ آلہ حضرت بوئے تے حاضری دے کے آئیے ذرا، اینی کولی سبحان اللہ جی آلہ حضرت کوئی نہیں بولنا، آلہ حضرت بھی کوئی نہیں بولنا، میرے ہاستے تے ویسے اوکھا ہویا پیا، سبحان اللہ کہو ذرا اچھی آواز، آلہ حضرت نے سرور کہو کہ مالکو مولا کہو تجھے، ذرا اٹھ کے مووی بناؤ جی تاکہ میں نے پتہ لگے بھی ہاتھ کھڑا کیدا ہے ہاتھ تھلے کیدا، مثلا سب تسی بھی ایک جگہ تے فٹ کر کے ذرا ہاتھ کھڑا کراؤ نا، پتہ لگے بھی ہاتھ کیڑا جدا مصطفیٰ دے نام تے عظمت واسطے کھڑا ہو رہا، کی کہنا ہے سرور کہو کہ مالکو، تو سا کہنا مولا کہوں تجھے، باقی شعر میں پڑھاں گا، سرور کہو کہ مالکو مولا کہو تجھے، سرور کہو کہ مالکو، اے کھبے پاسے آنے دی آواز تھوڑی آئیے، سرور کہو کہ مالکو، اور باغ خلیل کا گلے زیبا، قتادہ اکھ لینی ہو کہ جنت لینی ہو؟ او بھی صحابی ہے، ہاتھ جوڑ کے کیا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ، آقا اکھ میں منگی سی جنت دا تذکرہ تساں کر چھڑیا ہے، اکھ میرے منگن تے دیو جنت اپنے منہ وچوں کہن تو عطا کر، زندہ باد، سبحان اللہ کہہ سکتے ہو چی آنکھو ذرا سبحان اللہ، لج پان لبی نے قتادہ دا ڈیلا لے کر سرکار نے اپنا لوابے دہن، سبحان اللہ صبح کہہ دے ہوں نہیں کہنی تھی بابا جی، سرکار ڈیلا لے کے نا ڈیلا انہوں اپنا لوابے دہن لا کے، اے حدیث سامنے کھلی ہے میں کوئی کولوں نہیں کل پیا کرنا، سرکار اپنا لوابے دہن لا کے نا قتادہ دی اکھ چ رکھیا ہے، قتادہ کہندے خدا دی قسم پہلے نالوں بہت ہی روشنی دینے لگ، جیڑا اندہ نبی کر ہی کچھ نہیں سکتا، میں کیا پتہ نہیں وہ کیڑا نبی ہے جیڑا کچھ نہیں کر سکتا، ساڈا نبی تے اتنا کچھ کردا ہے، بخاری اندر روایت موجود ہے، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ جڑی مومنہ دی ماں ہے، آپ فرماندیاں میرے گھر وچ حضور دا جبہ مبارک سی، جبہ مبارک جڑا حضور عیدین والے دن بھی پایا کردے سن، کہندیاں جدوں کوئی بیمار آ جاندا سی نا تے میں سرکار دا جبہ پانی وچ پیو کے تے پانی انہوں پلا دینی سا تے شفا پا جاندا، او میں کیا ماما دا کیتا ہے بے نبی تے نبی رہ
نبی تے نبی رہ گئے نبیاں دے کڑتے بھی مشکل کشا ساڑی نہ من ماں دی من لے ماں تے دسیا نبی مشکل کشا ہے اور ایک کتاب میرے کو پئی ہے الادب المفرد شریف لکھن والا امام بخاری رحمت اللہ علیہ وہ دا ترجمہ کیتا ہے ساڑے وابی پراواں نے کی کیتا الادب المفرد دا کیتا نے ترجمہ اتھے روایت ہے کہ حضرت عبداللہ ابن عمر دا پیر سن ہو گیا سن اور سن سمجھ دیو نا اب پیروں چ کیڑیاں چل دیاں انہاں نو کسی نے آکھیا جیڑا تانوں سب تو زیادہ محبوب ہے نا انہاں دا نام لو انہاں آکھیا فقال یا محمد تابی روایت کر رہے ہیں صحابی تو غلط غور کرنا تابی روایت کر رہے ہیں صحابی تو پتہ لگیا ہے حضور دے ہوندیاں یا محمد نہیں آکھیا سبحان اللہ نہیں آکھنی تسی پھر میں ان کی کر سکنا ایڈی کھچ قوم ہے اصل کتاب وچ لفظ نے فقالا یا محمد تے جڑا ترجمہ چھپا کے کلیا پچھوں یا لا دیتا اوے ساڈے نوجوانوں او منڈیو او کالج چ جا کے لوکاں دیاں گلاں سنن والے کو ساڈی بھی سنو ایڈا حدیث نال ویر فقالا یا محمد وچوں یا کڈ کے تے کلا محمد رہن دیتا تے تانوں پتہ مڑ دے اسی بھی نہیں الحمدللہ میں بیروت دا چھاپا منگوایا آج کل چ آ جائے گا پیسے میں بھیج دیتے نے جڑی اصل کتاب ہے وہ بھی منگائی ہے تے ترجمہ بھی رکھیا ہے تاکہ نہ سنیاں نو دساں لوکو ایویں کسے دے ٹہے نہ چڑھ دیا جے جنہاں نو حدیث پیاری نہیں لگدی انہاں نو رسول کتھوں پیارا لگے گا مسلک نال گل ٹکرا گئی تے پچھوں یا ہی لا چھڈیا تے دوجی کتاب دا حوالہ میں اگے دتیا ہے بھئی جس حدیث نو علامہ ناصر الدین البانی آندا نا صحیح ہے او فاروق اعظم نے جمعے والے دن خطبہ دتا سی حضرت ساریہ والا او حدیث نویں کتاب چ کڈی چھڈی نے کیونکہ مسلک نال ٹکرا گئی پتہ لگیا جڑا حدیثاں کڈے او حالے حدیث نہیں ہو سکدا بولو تو صحیح جے جاگ دے تو سبحان اللہ کہو جن نے کھچ ماری اللہ انہوں ہدایت دے کی دے ہدایت دے فتح لگیا صحابہ حضور نو مشکل کشا سمجھ دے سن من دے سن تے ماں بھی من دی سی تسی سبحان اللہ کہو سرکار نے لواب دہن لا کے قطادہ دی اک چ ڈیلا رکھیا ہے آندے بنائی اگے نالوں بھی تیز ہو گئی ہاں ہولی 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 سبحان اللہ اب ویکھو پلا کو تواڈے نال کو سبحان اللہ تے نہیں کہہ رہا بڑی ہولی ہولی سبحان اللہ کہتے نال دا بندہ ویکھ لو بھی شاید وہ نہ کہندا وے تے چل تو بھی نہ آکھ اچھی آکھ ذرا سبحان اللہ میں کیا توجہ کرنا سرکار علیہ الصلوۃ والسلام دے صحابی نے حضرت ابو دجانہ جنہ دا پچھلے جمعے ذکر کیتا سی جنہ کیا سی سونیا تیری تلوار دا حق ادا کراں گا میں تیری تلوار دا حق ادا کراں گا اللہ دی قسم غزالی ذمہ دار ہے لجپال نبی تے تیرا دی بارش ہوئی ہے میں اٹھ کے دساں گا ابو دجانہ کی کیتا ہے لجپال نبی تے تیرا دی بارش ہوئی ہے ابو دجانہ نے تیر پہ آن دیں تے آنچ کر کے حضور دے اتے ڈیک پہ جے کوئی سبحان اللہ کھے تو میں خوش ہوں قبلہ توجہ ہے نا ادھروں تیر پہ آن دیں ابو دجانہ کی کیتا ہے سرکار نے نا پچھے گڑے چے سن حضور ایک گڑے دے وچ سن اینڈ کر کے حضور دے اتے ڈیک گئے اور میں نہیں آندہ 70 تیر کھبے ہوئے سن پچھے ایڈی اولی سبحان اللہ کرنی تیرانہ لک پریا ابو دجانہ دا تو میں پتر صوفیاں دا ابو دجانہ انہیں تیر وجہ مصطفیٰ دی حمایت واسطے انہاں کیا ایک جان کی یہ لکھاں بھی ہون یار تو بار دیئے یار واسطے تے لبی ہے سارا کچھ سبحان اللہ کہہ سکتے تو اچھی آنکھو ذرا سبحان اللہ
لاجپال نبی علیہ السلام دے صحابی حضرت سعد بن نبی وقاص لا بھئی اے حدیث ایڈی مزیدار ہے، میں جدوں میں سنانا نا مینوں بڑا چاسا ہوندا، پتہ نہیں ہن تسی کتھے پہنچی ہو، اگر تہاڈی توجہ رہی تے انشاءاللہ ایتھے ٹھنڈ پے گی۔ لاجپال نبی علیہ السلام دے صحابی نے حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ لاجپال نبی دے سامنے کھڑے ہو کے تیر پہ چلاندے نے۔ لاجپال نبی انہاں نوں تیر دے کے آندے نے، اوے سعد تیر چلا، میں محمد دی ماں بھی تیرے تو قربان جائے، میں محمد دا باپ بھی تیرے تو قربان جائے۔ اجے بھی سبحان اللہ دی آواز بڑی ہولی ہے۔ لاجپال نبی فرماتے نے سات تیر چلا، سات تیر چلا، میں محمد دے ماں بھی تیرے تو قربان، میں محمد دا باپ بھی تیرے تو قربان۔ اتنے مسجد نور چ آن والا ہر بندہ کہندا ہے آندا غزالی صاحب میرا تن بھی نبی تو قربان، میرے ماں باپ بھی نبی تو قربان۔ اللہ دی قسم غزالی آندا ماں باپ نبی تو صدقے، حاجی صاحب کہندے نے ماں باپ نبی تو صدقے، غلام دستگیر آندا ماں باپ نبی تو صدقے، قبلہ یاسین صاحب آندے نے ماں باپ نبی تو صدقے، اے ملک صاحب کہندے نے نبی پاک دے ماں باپ تو میری جان صدقے۔ او جملہ کہن دے مسجد نور وچ آن والا لاجپال نبی دا ہر عاشق ہاتھ کھڑا کر کے آکھے گا میرے ماں باپ حضور تو قربان جان، میرے ماں باپ حضور تو قربان جان۔ ہر بندہ کہندا میرے ماں باپ حضور تو قربان جان، واہ سعد تیرے مقدرہ تو قربان جاواں، جدے تو سارے قربان ہونا چاہتے نے۔ اور نبی کہندا ہے میری ماں بھی تیرے تو قربان ہو جائے، میرا باپ بھی تیرے تو قربان ہو جائے۔ اچھی آنکھو ذرا سبحان اللہ، آج سبحان اللہ اور اچھی آنکھو ذرا سبحان اللہ، سبحان اللہ کہہ سکتے ہو تو مٹھی حدیث سنانا اگلا، اچھی آنکھو ذرا سبحان اللہ۔ میں کہہ دے تو بڑا اعزاز کی ہو سکتا، نبی پاک فرماتے میرے ماں باپ تیرے تو قربان جان۔ حضرات غزوہ احد مکی آئے، لاجپال نبی دے غلاماں دیاں لینا لگیاں، سرکار واپس مدینہ طیبہ آئے۔ پائی بگی ایک چھوٹا جیا بچہ زارو قطار پیا روندا ہے، چھوٹا جیا بچہ زارو قطار پیا روندا ہے۔ لاجپال نبی فرمایا ہاں بھائی رون والیا رون دی وجہ کی ہے، رون والیا رون دی وجہ کی ہے، اتھے بکھڑا ہویا میرے رستے کیوں کھلوتا ہے؟ رو کے کہندا سونیا اگے ماں کوئی نہیں سی، ہن احد چے باپ بھی تیرے تو قربان ہو گیا ہے، لاجپالا مینوں پالن والا کوئی نہیں، سہارا دین والا کوئی نہیں، اللہ دی قسم لاجپال چکی ہے۔ آقا کریم دیاں اکھاں چ آنسو آ گئے، لاجپال نبی نو اپنی اماں تے بابا یاد آ گئے ہونے نے، آقا کریم دیاں اکھاں چ آنسو آ گئے۔ لاجپال نبی سینے لا کے متھا چم کے فرمایا اوے گھبرانا، آج تو بعد تیرا باپ میں وا، اور تیری اماں عائشہ صدیقہ ہے۔ باہر والے سمجھ آ رہی ہے کہ ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کھو، میرے ماں باپ تیرے تو قربان جان۔ لاجپال نبی فرمایا یا رسول اللہ یا حبیب اللہ فرما رہے نے، فرمایا بچے گھبرانا، آج تو بعد تیرا باپ میں ماں، تیری اماں عائشہ صدیقہ ہے، باپ میں ماں اماں عائشہ صدیقہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ مووی والے بھائی ذرا
اٹھ کے کھلو کے ذرا منہ بھی کما پتہ لگے ہاتھ کھڑا کدا ہے یا اللہ جدا ہاتھ کھڑا ہو جائے آواز اچھی ہو جائے اج رات تک لگ جائے مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑا کر کے کہنا کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی کون دیتا لجپال نبی صحابہ دے مجمع چ بیٹھے نے لجپال نبی صحابہ دے مجمع چ بیٹھے نے ایک منگتا آ گیا ہے اجے تھے ہی رہنا ہے منگتا آ گیا ہے آندا سونیا کچھ دے دے لجپال نو مال دیتا ہے او پیسے ویکھ کے آندا ہے لجپالا میں تے سنیا سی محمد بڑا سخی ہے آ مینوں تھوڑے جے پیسے دیتے نے صحابہ مارن واسطے اٹھے لجپال کیا صحابہ انہوں کچھ نہ آکھیا جے نبی پاں تو پھڑی آئے نبی پاں تو پھڑی آئے اللہ کرے کو سبحان اللہ دی باں بھی پھڑاوے نبی پاں تو پھڑی آئے لجپال نبی کر لے گئے سرکار نے فرمایا اے لے لجپال نبی پہلی وری دیتا ہے آقا دوجی وری دیتا ہے نبی تیجی وری دیتا ہے نبی چوتھی وری دیتا ہے نبی پنجویں وری دیتا ہے نبی چھویں وری دیتا ہے نبی دندے جا رہے نے او ہاتھ جوڑ کے کہندا سونیا بس کر دے ہن تے چکیا بھی نہیں جانا ہن تے چکیا بھی نہیں جانا سونیا بس کر دے لجپال نبی نو کہندا ہے آقا تیرے نال دا سخی جگ تے ویکھیا ہی نہیں اے پتہ کی آندا کون دیتا ہے دینے کو منہ چاہ دینے والا ہے سچا ہاں ہاں صرف کہنا ہمارا نبی دینے والا ہے سچا دینے والا ہے سچا غزوہ احد غزوہ احد لجپال نبی دے دندان مبارک شہید ہو گئے کی ہو گئے شہید ہو گئے جے کہ نور مسجد والے توجہ کرن تک مٹھا جا مسئلہ حل کرا ساڈے بیلی آندے نے گجالی صاحب جے نبی نور سن تے خون کیوں نکلیا توجہ ہے بھائی بیلی ساڈے آندے نے جے نبی نور سن تے خون کیوں نکلیا میں کہا تینوں کس پاگل آکھیا بھی اسی حضور نو بشر نہیں من دے اور نور مسجد آ رہے ہو اچھے ہو کہ ٹور گئے ہو سارے اچھے چلو بھائی تینوں کس پاگل آکھیا ہے کہ اسی حضور نو بشر نہیں من دے جیڑا حضور دی بشریت دا انکار کرے کافر ہے گل تے پھر غور کرے آجے پہلی گل تے وے بھی اسی حضور نو بشر مننے اپنے نال دا بشر نہیں من دے اسی کہنے سارے بشران چو جڑا افضل لینا او دا نام محمد مصطفیٰ صلی اللہ آل سنت و جماعت دا نظریہ ہے وے حضور نو اللہ نے دو شانہ دیتیاں نے حضور بشر بھی نے حضور نور بھی نے اے جڑے بندے اوڑی سبحان اللہ کہہ رہے نے یا تے میری غلطیاں کڈنا ہے تو میں غلطی اللہ دے فضل و کرم نال میرے کو ہو بھی جائے تو میں رجوع کرنا سے تیار رہنا ہر ویلے لیکن پہلے گل ذرا غور نہ سنیا جی اسی حضور نو بشر مننے پر انج نہیں جے میں تسی آندے ہو محض بشر ہے اسی آنا یہ ہو جا بشر ہے زمین تے کھلو کے چاند توڑ دیندا بڑی ہولی سبحان اللہ کی اسی حضور نو بشر مننے حضور اپنا لواب دہن سٹن تے کھارا کھو مٹھا کر دیں بخاری شریف دی پہلی حدیث ہے انما الاعمال بالنیات تو بعد جڑی پہلی حدیث ہوندی ہے
جبریل حضور دی پاک بارگاہ چاہے تو گوڈے نال گوڈا جوڑ کے بہ گئے، گوڈے نال گوڈا جوڑ کے بہ گئے۔ انہوں نے کوئی سوال کیتا حضور اسلام کیے ایمان کیے، وہ لمبی حدیث ہے۔ جدوں وہ گلاں کر کے ٹر گئے سرکار فرمایا صحابہ جان دیو یہ کون سی؟ بھائی جن کالے رنگ دا ماما پہنیا سی، سونا سوٹ پایا سی، سونی دی صورت سی، سفر دے آثار بھی نہیں سن، بخاری پڑھ رہے ہیں، سفر دے آثار بھی نہیں سن۔ سرکار فرمایا جڑا بندہ سی جان دے کون ہے؟ حضور اللہ تے او دا رسول بہتر جاندا ہے۔ یہ جملے بخاری دے نے، اللہ تے او دا رسول بہتر جاندا ہے۔ پتہ لگیا اللہ رسول نو ایک جگہ جمع کرنا یہ بدعت نہیں ہے، صحابہ دی سنت ہے۔ اللہ رسول بہتر جاندا ہے۔ سرکار نے فرمایا اے جبریل سی، اے جبریل سی جیڑا تانوں تہاڈا دین سکھان واسطے آیا سی۔ ہولی جی پوچھنا چاہنا جبریل دے نور ہون وچ تک کسے نو شک نہیں، اگر جبریل نور ہو کے بشر بن کے آ سکدا ہے، آمینہ دا لال نوری بشر کیوں نہیں ہو سکدا؟ غزالی صاحب جے نبی نور سن تے خون کیوں نکلیا؟ میں کیا ساڈا عقیدہ بھی تے سننا، ساڈا عقیدہ ہے بے حضور نور نے تے نوراں چ آلہ، بشر نے تے بشراں چ آلہ۔ حضور دیاں نے دو حالتاں، غزوہ احد چ خون نکلنا حضور دے بشر ہون دی دلیل ہے، اور معراج دی رات حضور دا سینہ چیر کے دل کٹ کے باہر رکھ دینا تے خون دا ایک قطرہ بھی نہ نکلنا مصطفیٰ دے نور ہون دی دلیل ہے۔ احد میں بشریت کا ظہور، معراج میں نورانیت کا ظہور۔ اوہ بھوک لگنی تے پتھر اتے پیٹ بن لینا غزوہ خندق چے بشر ہون دی دلیل، تے کئی دن روزہ رکھ کے کھل رہی نا، اب بخاری ہے نا، اے حضور دی نورانیت دی دلیل۔ سرکار دے دندان مبارک شہید ہوئے، ایتھے خون توجہ کرے جے، ایتھے حضور دا خون لگا آیا سی تے روک نہیں سی رہا، روک جنی ہولی تسی سبحان اللہ کہہ رہے ہو، میرا خیال بھی میں گل بچا کے لائی جا۔ اب ایک ہے جے ایتھے حضور دا خون مبارک، اے دندان مبارک چو خون نکلیا نا، خون نہیں روک رہا۔ حضرت ابو سعید خدری دے والد گرامی نائے حضرت مالک ابن سنان، صحابی دے نا تے سبحان اللہ کو پتہ لگے، نائے حضرت مالک ابن سنان آپ دوڑ کی اگی آئے، لجپال نبی دے ہوٹاں تے ہوٹ رکھ دیتے نے، لجپال نبی دے ہوٹاں تے ہوٹ رکھ دیتے، لجپال نبی دا خون چوسی ہے۔ اگلا جملہ ہولی آکھاں گا، لجپال نبی دا خون چوسیا ہے۔ سرکار علیہ السلام دے کسے صحابی کیا اے حضور دا خون کی کریں گا؟ بار سٹیں گا، اونا کیا نانا اے سٹن والا نہیں، اے سٹن والا نہیں، حضور دا خون چوس کے اندر لنگایا۔ حدیث نہ ہوئے غزالی ذمہ دار ہے، لجپال نبی فرمایا جن جنتی ویکھنا ہوئے مالک بن سنان نو ویکھ لوے، مالک ابن سنان نو ویکھ لیا، قائدی کیڑی نیکی پسند آ گئی ہے۔ لجپال نبی فرمایا اے دے اندر میں محمد دا خون چلا گیا ہے، اے دے اندر میں محمد دا خون چلا گیا ہے۔ اگلے جملے تے سنی چپ نہ روے، بڑا تگڑا جملہ جے، میں کیا جدے منہ اندر جسے جسم اندر نبی دے خون دے 4-5-10 قطرے چلے جان، او تے جلدی ہے، او جڑے بنے مصطفیٰ دے خون نال ہوون، سیدہ زہرا دی عظمت دا اندازہ کون کرے گا؟ مولا علی دے شہزادیاں دی عظمت دا اندازہ کون کرے گا؟ تائیں تے اعلیٰ حضرتاں دے نے آقا تیری نسل پاک میں ہے بچہ
نور کا اور تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا نتیجہ سادہ کر دے سادہ نتیجہ نبی کریم علیہ السلام نے جڑے 50 صحابہ درے تے منتخب فرمائے سن انہاں ویکھیا فتح ہو گئی انہاں ارادہ کیتا مال غنیمت جمع کرن دا اور درہ چھڑ دیتا نتیجہ نکلیا اے جڑی دنیا دی محبت ہے دنیا دی چاہت ہے اے بعض دفعہ بندے دی جتی ہوئی جنگ نویں دفاعی پوزیشن چلے جاندی ہے اور دنیا دی مال حدیث پاک دا مفہوم ہے سرکار نے فرمایا دنیا دی زندگی تے دھوکھے دی زندگی ہے زندگی دنیا دی کی ہے دھوکھے دی زندگی ہے بندے دی دوڑ لگی ہے صبح شام مال کمان آستے کسے طریقے نہ مال جمع ہو جائے اللہ دی قسم کفن نو کوئی جیب نہیں جوندی کوئی جیب نہیں جوندی کفن نو تے نہ اے او مال ہے بھی جڑا تو قبر چے دے کے فرشتیاں نو آکھیں گا بھی میری جان چھڑ دیو میرے تو سوال نہ کرو تے نہ میدان محشر چے اے پیسے تیرے کام ہی آن گئے سوائے اونا پیسیاں دے جڑے اللہ تے او دے رسول دے رستے چے خرچ کیتا ہے دوڑ لگی ہر بندے نو مال لب جائے اے نہیں دیکھنا بھی اے کتے سانو اللہ رسول تو دور تو نہیں کر رہا جیڑا مال اللہ رسول تو دور کر دے وہ کدی بھی چنگا ہو سکدا او دے چ کوئی بچت ہو سکدی او دے چ کوئی فائدہ ہو سکدا زکاة دینے نال بندہ سمجھدا بھی میرے پلیوں پیسے گئے جبکہ زکاة دینے والا بندہ تو انہوں جگ تے خوشحال نظر آئے گا جیڑا بندہ زکاة دیندہ ہے وہ تو انہوں جگ تے خوشحال نظر آئے گا سرکار علیہ السلام نے فرمایا جدوں کو بندہ اللہ دی راہ چ صدقہ دے نا اللہ انہوں ایسے طرح پروان چڑھاندا ہے جے میں کوئی کسے اونٹ نو پروان چڑھاندا ہے اونٹ دا بچہ چھوٹا ہوندہ ہے انہوں پلا پلا کے کھوا کھوا کے انہوں وڈا کیتا جاندہ ہے فرمایا جیڑا بندہ چھوٹی جی شے بھی صدقہ دے اللہ دی راہ چے اللہ انہوں انج پروان چڑھاندا ہے جے میں اونٹ پروان چڑھائی دا حتیٰ کہ او احد پہاڑ جنہ ہو جاندہ ہے تے جے تسی مدینہ پاک گئے ہو تے احد پہاڑ ویکھے ہونا کیڑا وڈا احد پہاڑ جنہ توڑا صدقہ ہو جاندہ ہے یعنی کل قیامت والے دن او جڑا 1 روپیہ مصطفیٰ دے دین واسطے دیتا سی نا انہیں وزن وچ احد پہاڑ دے وزن جتنا ہونا ہے میں نہیں دیکھیا بھی کوئی بندہ زکاة دیندہ ہوئے تے پریشان ہوئے ہاں جڑا سود لے کے سود دیندہ ہوئے لیندہ ہوئے میں انہوں کدی خوشحال نہیں دیکھیا جیڑا زکاة دے رہا بظاہر او دی جیب چو پیسے جا رہے ہیں تے جیڑا سود دے ذریعے پیسے لے رہے او دی جیب چ آ رہے ہیں دو ماچے زمین آسمان دا فرق ہے او تو انہوں خوشحال نظر آئے گا تے اے بدحال کیوں بھی ایسے طرح ہے کہ نہیں وہ ایک بندے بڑی سونی مثال دیتی سی انہیں آکھیا سی بھی کتے اے جڑی کتی ہوندی نا کتی اے دے کدی بچے ویکھو کنے دیندی ہے 6 7 5 4 کیوں بھی یہ نہیں دیندی ہے میں غلطی تو نہیں کر رہا کتے کتی دے جڑے بچے ہوندے نا زیادہ ماشاءاللہ بھائی اسلم صاحب تصدیق کر دیتی ہے بھی بعض دفعہ 11 12 بھی دے دیندی ہے کتی بچے تے بکری 1 2 کدی 3 نہیں تے زیادہ تر 1 کدی منک ویکھ لیو جے اپنے شہر چ ویکھ لیا جے بکریاں ہجے بھی بہتیاں تے کتے ہجے بھی تھوڑے کیوں او حرام اے حلال
صدقے جائیے تھوڑے او حرام تے اے حلال ایدے تو بھی ثابت ہویا حرام چے برکت نہیں ہندی حلال چے برکت بڑی ہندی ہے اے وڈی عید آن والی ہے کنے جانور ذبح ہونے کنیاں بکریاں بکرے ذبح ہونے پر پھر بھی بکرے تھوڑے ہوندے ایدے تو ہی سمجھ آؤ بھئی حرام وچ برکت تے حلال وچ برکت ہے آج کل ہے سیزن تو اڈا کنک دا اللہ دا حصہ بھی کٹنا بچوں سمجھ دیو کہ نہیں یہ دا مطلب اللہ دا حصے تو مراد کی ہے بھلا عشر بھی دینا ہے انشاءاللہ جتنے پیسے بقایا بچن گے گندم بقایا بچے گی اللہ دے چ برکت پا دے گا اور برکت یہ نہیں ہوندی بھی پیسے بہتے ہون پیسے پاویں تھوڑے ہون برکت والے جے غصہ نہ کرو تو ایک گل میں سنایا کرنا جدوں میں ایتھے آواں تے مینوں ایک بندے دی گل مینوں حدیث کدی لبھی نہیں میں پہلے بھی دسیا بھی وہ حدیث کدی مینوں لبھی نہیں ہے لیکن چونکہ شریعت نال ٹکراندی نہیں ہو سکتا میں کوئی ساریاں کتاباں تے پڑھیاں نہیں مدینہ شریف اسی گئے تے بوتلاں سن ساڈے کو اے زمزم شریف دیاں بوتلاں ادوں اگے ایئرپورٹ تو ہن مل جاندیاں تے ادوں بازاروں لینیاں پیندیاں سی تے اوتھوں ہی وہ ڈبہ پیک کراونا پیندا سی میں 5-7 دکاناں تے پھریا کسی نے آکھیا 10 ریال لاں گا کسی نے آکھیا 9 ریال لاں گا ایک بندہ کہنے لگا بھی 8 ریال لاں گا میں کہا بھی یہی سب تو سستا ہے باقی تو سارے 10-10 ریال منگ دیں اسی اتھوں اپنے ہوٹل والوں ٹرے جانے ہیں بھئی جو ہور نام بھی ٹکریا تو چلو 8 والا تو پتہ لگ گیا بھی انہیں 8 لینے میں ٹریا پہ جانا تو ہوٹل دے بالکل سامنے نا ایک بنگالیوں نے دکان بنائی غالباً نال وہ ٹیلر ماسٹر سی اگر میں غلطی تو نہیں ہے بہرحال وہ دکان سی سامنے میں کیا بھی یہ بھی پوچھا بھی یہ کنے پیسے آندے بھی چک کے اتنے جو کھڑنی ہے جے کو 8 یہ ہی من جائے تو چلو یہ کو کرا لیں میں کیا بھائی بوتلاں کراؤنیاں نے کنے پیسے کہندا 4 ریال بڑی درد دل نال گل سنیا جے میں وہ کو سنی ہے حدیث میں نہیں سنی اجے تک میری نظر چ نہیں گزری کہندا 4 ریال میں کہا بھاجی دکان نویں نویں تو نہیں پائی کتے بعض بندیاں ریٹ دا نہیں پتہ ہوندا تے دھوکھا ویسے بھی جائز نہیں پاکستان میں بھی جائز نہیں اتنے تو ویسے ہی جائز نہیں میں کہا بھاجی یہ واقعی 4 روپیے انہیں کہا جی 4 روپیے اچھا بوتلاں وہ سامنے اسی لیا کے رکھ دیتی ہیں میرا دل پھر مطمئنہ ہویا میں کہا جناب ساڈے کول پیسے کسی نے منگے 8 ریال کسی نے منگے 9 ریال کسی نے منگے 10 ریال تو آکھیا 4 ریال یہ دی وجہ کی ہے کہندا ہم آپ کو ایک حدیث سنائیں وہ میں نے کہندا آپ کو ایک حدیث سنائیں میں کہا جی سناؤ کہندے حضور دے ایک صحابی سن وہ ایک یہودی دے ملازم سن حضور دی پاک بارگاہ چ حاضر ہوئے غصہ تے نہیں کر گئے کتے بے ٹائم اتنے ہو گئے میں انج ویسے ارادہ کیتا بھی 30 33 تے تقریر مکا دینی پر ان کو گل ہی انج دی آ جائے پھر حضور دے کدی صحابی سن تے یہودی کول کام کردے سن وہ ایک دن حضور دی پاک بارگاہ چ حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ میں لوکاں دا قرضہ دینا ہے لوکی آ کے میرا دروازہ کھڑکاندے ہیں حضور مینوں کوئی عمل ایسا دسو بھی جدے نال میرا قرضہ لت جائے نبی کریم علیہ السلام نے فرمایا بھی تیری تنخواہ کنی ہے اور یہودی تینوں کنی اجرت دیندا ہے انہیں آکھا جی 3 روپیے مثال دے رہے ہیں جڑی انہیں میں دیتی بھی انہیں کہا بھی انہوں نے دسیا بھی اتنے پیسے میں دیندا ہے سرکار نے فرمایا یہودی نو جا کے آکھیں بھی کام تیرا انہیں ہی کراں گا روپیے 2 لاں گا کام پورا کراں گا لیکن روپیہ گھٹ لاں گا وہ جا کے اپنے مالک نو کہنے لگیا بھی بھائیا کام تیرا انہیں ہی کراں گا لیکن روپیے 2 لاں گا اور دے دل چے خیال نہیں آیا بھی میں تے آکھیا سی حضور میرا قرضہ لتے سرکار نے فرمایا روپیہ گھٹا دے صحابی نے روپیہ گھٹایا قرضہ لت گیا پھر آیا حضور دی پاک بارگاہ چ حضور قرضہ لت گیا ہن میرا دل کردا ہے کوئی 4 پیسے مینوں بھی بچن تے میں کو اپنے باغ لے لا میں جو کسی دے مزدوری کرنا حضور کوئی طریقہ دسو سرکار نے فرمایا روپیہ اور گھٹا دے
रुपया और घटा दे, रुपया और घटा दिता। कुछ अरसे तो बाद सहाबी फिर कहते हैं हजूर नौकरी छड़ दी है, अल्लाह अपना बाग दे छड़िया। वो यूदी ने जदों वेख्या भी इन्हें बाग ले लिया है, वो एक दिन कह लग्या भी मैनू सच्ची सच्ची दस भी तेरे को पैसे आए कितों। उन्हें आख्या मैनू पैसों पूछिया का कोई नहीं पता, मैनू मेरे नबी पाक फरमाया सी पहले एक घटा दे, बाद च फरमाया दूसरा भी घटा दे, भाई जितनी उजरत लभदी है ना उन्होंने थोड़ी जी घट कर दे। वो कहता मैनू अपने नबी को लैके जा, मैनू अपने नबी को लैके जा। वो तो हजूर यहूदी और ओ मुसलमान हजूर दी सहाबी सरकार दी पाक बारगाह च हाजिर होए। यहूदी कहने लगे हजूर ये बनया की जे? सरकार ने फरमाया काम करदा सी 2 रुपया का, लैंदा सी 3 ते बरकत नहीं सी। समझ आई गल दी? काम 2 रुपया का करता सी ते लैंदा सी 3, नतीजा तन जेडे अपने सन उन्हां च भी बरकत नहीं सी। कदी न्याणा बीमार हो गया उधर नूं लग गया, कदी कोई होर काम पै गया तो उधर नूं लग गया। जदों इन्हें जितनी मेहनत करता सी उतनी मजदूरी लई अल्लाह बरकत पा के इहदे खर्चे घटा दिते। आ जड़े को थोड़े बहुते पैंदे सन वो मुक गए, जदों वो मुक गए पैसे बच गए, यदा कर्जा लथ गया। फिर मैनू कह लगे हजूर मैं अमीर होना चाहना, मैं आख्या होर घटा दे। हुण अल्लाह नूं ते पता सी भी मेहनत बहुती करदा लैंदा थोड़ा, वो भी मेरे कहण ते अल्लाह इतनी बरकत पाई भी अगे जड़ा काम रुपये च होंदा सी हुण चवानी च होण लग पे, इनू 3 पैसे बचन लग पे और ये बरकत पै गई। यहूदी कहण लगे सोहणिया मैनू कलमा पढ़ा। गल सुना के मैनू कहन लग्या जदों ये मैनू काम पैंदा ही 2 रियालां दा ते 2 रियाल च अल्लाह बरकत पै दे, अगले 6 नालों चंगे नहीं। ये रिवायत मैं उहदे कोलों सुनी सी मक्का शरीफ च। तो गल समझो बरकत होवे ते थोड़े भी होण ते अल्लाह वो कबूल है और उहदे च बरकत है। अल्लाह बहुते पैसे हो जान ते हराम दा होवे फिर की है जी, न्याणा बीमार हो गया, मोटर सड़ गई चंगी भली अजे चलती पई सी खराब हो गई, वो फिर बंदे दे इदां करके खर्चे खुर्चे निकल जाते हैं। समझ आई कि नहीं? हाँ जड़ा अल्लाह के रस्ते ते देवे अल्लाह उहदे बहुत सारे खर्चे बचा लैंदा, बरकत पा दिंदा। हुण इहदे ते अमल होसी अपनी अपनी गंदम दा उशर भी कड्डो। अल्लाह दी राह च सदका सिर्फ रमज़ान शरीफ च नहीं दईदा, सारा साल दई रखीदा। अल्लाह करीम सब दी हाज़री कबूल और मंजूर फरमाए। अगले जुमे